اوئے مندے دی اکھ ایڈی ظالم اے، پورے بدن تے اکھ سردار اے۔ اوئے مندے دی اکھ ایڈی ظالم اکھ، پورے بدن تے اکھ سردار اے، ایڈی قاتل اکھ نوں ہور کئی اکھ، اس اکھ کیتے قتل ہزار اے۔ تے جدوں شام بلوچ نجھا کے ڈٹھا اے، ایہہ اکھ نہیں، کائی تلوار اے، اکھ جدن پٹینا کئی پھڑک کے ڈھاندے نیں، ایڈا ظالم اکھ دا وار اے۔ او سلام بھائی، استاد نال میرا کوئی نہیں مقابلہ۔ اینڈ۔ اس آکھیا، ایڈا ظالم اکھ دا وار اے۔ پتہ ای اگوں او جٹ بندہ، اس آکھیا، اسی ڈھاہ ڈھوہ چھوڑے، ڈھولا پیار دے آلھنے، تہاڈی منت دے کان اساں آئے نہیں۔ اور تسی اصلوں ڈھول بلا بن گئے او، ہن چپ اچ قطعاً رسائے نہیں۔ کمزور مراد نوں ہن نہ سمجھیں، بھل کڈھ چا، بھل کڈھ چا، بھل کڈھ چا جو ہن لڑسائے نہیں۔ اسی آپ جا دلبر کھیڈ نہیں سکے تاں کسے ہور نوں وی کھیڈن دسائے نہیں۔ جی بلوچ جی، حیاتی آ، تاڑی دی گونج آونی چاہیدی اے۔ مہربانی سائیں۔ استاد آہندا اک ہور پڑھ بھائی۔ بے جرم مینوں ستایا نہ کر، میرے نال موڈ انج بنایا نہ کر۔ ٹھیک اے۔ بے جرم والی گل اے نا کہ بے جرم مینوں ستایا نہ کر، میرے نال موڈ انج بنایا نہ کر، نواں زخم دل تے کوئی لایا نہ کر، دشمن دا فوٹو وکھایا نہ کر، آ دشمن دا فوٹو وکھایا نہ کر، میرے نام لکھ کے مٹایا نہ کر، سرکار دے موڈ اچ توں آیا نہ کر، توں بے شک سانوں بلایا نہ کر، شام ہکے تھیں چا کٹھے وسیے، تھک پئیاں اکھیں روایا نہ کر۔ کیا بات ہے، تاڑی شام واسطے ہونی چاہیے۔ ہکے تھیں اچ وسیے، گل بڑی پتے دی کریندا پیا، بڑی پکی پیڈی گل کریندا پیا۔ بھئی بے شک سانوں نہ بلایا کر، پر ہکے تھیں اچ وسیے۔ اس آکھیا، مینوں تیری اک گل مار گئی۔ اس آکھیا، کی؟ کہ تینوں بندیاں چ باہن دے ول آ گئے، بھل گئے او وقت پرانے۔ تہانوں بندیاں چ باہن دے، خان بہاول خان فوجی صاحب، تہانوں بندیاں چ باہن دے ول آ گئے، بھل گئے او وقت پرانے۔ تہاڈا سدیا مراد کوئی سد نہیں سندا، دے روندیاں پتن تے لانے۔ اور ہن اوروں پروں ملک دی واہ واہ تے بن گئے سجن سیانے، پر میری مت ای منگوے سونے نالوں چنگے آپ دے پتل دے گاہنے۔ اک دوہڑا ہور پڑھ وت میں۔ اک دوہڑا مینوں استاد پئے آہندن، توں پڑھ، وت میں اگلی گل کریسیں، مینوں مارو اے، میں ویکھی کھڑا۔ استاد جی، ہیں؟ دوہڑا بڑا چنگا نے، توجہ رکھیا اے، بندے پھالاں کڈھدے نیں۔ او پھال کڈھنی تے مڑ لکیرے مارنے تے نہ پاونی تے جے پائے گی تے نہ رہے۔ راہگیر مایوس پتن دی من تے پیا جھاتیاں پا مریندا اے۔ راہگیر مایوس پتن دی من تے پیا جھاتیاں پا مریندا اے، اوہدی حالت توں محسوس ہوندا اے کوئی کھڑیا سجن ڈٹیندا اے۔ تے سجی انگل دے نال او شام اسلم پیا پیار دیاں پھالاں پیندا اے، جد آون والا لیکا بچدا ای نہیں، ہتھ بھوئیں تے مار چھڑیندا اے۔ اصل کہانی ایہہ آ۔ نہیں جی، گل جیہڑی اس کریندا پیا، چنگی کریندا پیا۔ لیکا واقعی مریندا، کیونکہ جیہڑی میں شعر پڑھدا پیا نا، ایہہ جناب فریدی ساؤنڈ والے تہاڈی پیش نظر کر رہا، اور اک گل یادگار کر رہا کہ دعا ہے کہ مالک تہاڈی زندگی دراز کرے۔ اس ضمن چ جتھوں چھوڑیا کہ لیکا مار چھوڑیندا، پتہ کی؟ کہ آہدا کہ پھٹے نہیں، اور میری مہمان آندے جاندے رہندے۔ پھٹے سجن پرکھ کے میلے توں مڑ شکل وکھاویں راہے۔ پھٹے سجن پرکھ کے میلے توں مڑ شکل وکھاویں راہے نہیں۔ اور خط لکھ کے میں وی اودراں دے اوئے اس سجن دے ول اپڑائے نہیں۔ جی اس بندے بندے نوں اکھوا گھلیا ہے، ساری عمر مراد بلائے نہیں۔ ساتھوں چنگا جے لبھس تاں سجن بنا لے، ساڈے مگروں عمر ونجائے نہیں۔ اگوں اس کی آکھیا کہ نت آس دے ڈیوے بال کے رکھنا، تنہائی دے جھکھڑ بجھا ویندے نیں۔ نت آس دے ڈیوے بال کے رکھنا، تنہائی دے جھکھڑ بجھا ویندے نیں۔ جیہڑے لائے ہن بوٹے خوشیاں دے، رو پمنا کیوں مرجھا ویندے نیں۔ تے گل شام بلوچ مقدراں دی، دکھ نت پرچاون آ ویندے، جیویں چڑھ کے لا دریا ویندے، انجے فکر غریب نوں کھا ویندے۔ انجے فکر غریب نوں، بالکل نویں گل کریندا پیا۔ انجے فکر غریب نوں، ایہہ مقدر کسے کسے بندے دے ہوندے نیں، عام بندے دے نہیں ہوندے۔ لدھا قیمتی لعل توں رستے چوں، کوئی سٹ گیا عقل دا انھا۔ قبلہ شام بلوچ صاحب، لدھا قیمتی لعل، خان ظفر خان بلوچ صاحب، توجہ ہے نا، کہ لدھا قیمتی لعل توں رستے چوں، کوئی سٹ گیا عقل دا انھا، ستاں شاہیاں دے دروازے توں پچھاں ہٹ گیا عقل دا انھا۔ اور مراد ہے چمن محبتاں دا، بہاول خان، کیوں پٹ گیا عقل دا انھا؟ کل وسدے گھر نوں مار کے ٹریا، اوہ لیکاں کھٹ گیا عقل دا انھا۔ قبلہ، میں اک منٹ بھائی جی، میں اک بڑی اچھی گل، بڑا اک اچھا میسج نظم دی شکل دے وچ، میرے تے بڑی فرمائش آئی، کالج دے وچ اس نظم دا ایوارڈ ملیا اور میں اوہ نظم تہاڈے پیش گزار کر رہیا۔ غریب دی پکار اور ساڈے ملک دا جو حالات ہے، اس حالات اک تاڑی مارو، تہانوں بالکل بڑا لطف آسی۔ شاعر وقت دی ترجمانی کردا ہے، وقت دی رہنمائی کردا ہے، اور جیہڑا کجھ جو ویکھدا ہے۔ بھائی جی، لائٹ میرے والے پاسے رکھیں جی، کیونکہ مینوں بڑی مجبوری ہے۔ اک لفظ تسی آپے سالیسو، آپے تسی جج کرسو، تہانوں پتہ لگ جاسی تے ساڈے نال وقت نال کی ہو رہیا ہے کہ منگے روز غریب دعا، میرا اللہ کرم کما۔ بڑی توجہ کرنی خان شام بلوچ صاحب، خان بہاول خان، کہ منگے روز غریب دعا، میرا اللہ کرم کما۔ ہر پاسے پیا دسدا کال، بھکھے سمن غریب دے بال، کوئی نہیں پچھدا آن کے حال، ہر کوئی رل گیا ٹھگاں نال۔ کوئی نہیں پچھدا آن کے حال، ہر کوئی رل گیا ٹھگاں نال۔ غریب بھریندن ٹھڈے ساہ، میرا اللہ کرم کما۔ جیہڑی اگلی گل کروں گا، تہاڈی کروں گا کہ جٹ مزدور تے یار کسان اٹھے ویلے ہن پریشان۔ جٹ مزدور تے یار کسان اٹھے ویلے ہن پریشان۔ ٹھگاں دے ہتھ تیر کمان، کیتی جاندن بہوں نقصان۔ سب کجھ لٹ کے گئے نی کھا، میرا اللہ کرم کما۔ اور اگلی گل کہ بجلی دی ہے عجب کہانی، گھڑیاں چ سک گیا بیلیا پانی۔ بجلی دی ہے عجب کہانی، گھڑیاں چ سک گیا بیلیا پانی۔ جے کر ایہا حالت رہنی، قیامت دی اے یار نشانی۔ ظالماں دے گئے ہتھیں آ، میرا اللہ کرم کما۔ اور جناب شاہین صاحب، تیری خصوصاً بالخصوص تیرے پیش گزار کر رہیا کہ ستھرا صاف ماحول نہیں لبھدا، پنن لئی کچکول نہیں لبھدا، پیسہ کہیں دے کول نہیں لبھدا، ڈیزل تے پٹرول نہیں لبھدا۔ اگر اچھی گل لگی تے زور نال تاڑی۔ وی شاعر دی سب توں وڈی سوغات ہے کہ ستھرا صاف ماحول نہیں لبھدا، پنن لئی کچکول نہیں لبھدا، پیسہ کہیں دے کول نہیں لبھدا، ڈیزل تے پٹرول نہیں لبھدا، جھٹ چ دیندن ریٹ ودھا، میرا اللہ کرم کما۔ اور اگلی گل جیہڑی کروں گا، اوہ شہر والے نے کروں گا کہ کھاد سپرے دی آئی واری، ڈیلراں ساڈی مت چا ماری۔ کھاد سپرے دی آئی واری، ڈیلراں ساڈی مت چا ماری۔ پکی فصل تے آئے وپاری، توجہ کریں میرے جان، پکی فصل تے آئے وپاری، اوہ وی لے گئے یار ادھاری، پیسے گئے نہیں دھکے کھا، میرا اللہ کرم کما۔ جیہڑی اگلی گل کروں گا، اس حالات اور وقت نال کروں گا کہ ٹومب تے چھلا، بکری لیلا، ویچ کے یار کسان ای ویہلا۔ قبلہ، ٹومب تے چھلا، بکری لیلا، ویچ کے یار کسان ای ویہلا۔ آیا یارو عجب اے ویلا، بوجھ چ کوئی نہیں پیسہ دھیلا، غربت چھوڑی کمر نوا، میرا اللہ۔ اور جیہڑی ہن میں گل کروں گا، کروں تو میں کوئی نہ سو، مینوں لازمی کرنی پئے گی کہ رناں جدن دی پگ بدھی آئی، گھر گھر پئی اے آن لڑائی۔ رناں جدن دی پگ بدھی آئی، گھر گھر پئی اے آن لڑائی۔ دشمن بن گیا بھائی دا بھائی، مرد نوں رن دی خبر نہ کائی۔ مولا غیرت مند بنا، میرا اللہ۔ اور جیہڑی اگلی گل کروں گا کہ دہشت گرد لٹیرے آ گئے، خودکش بوڑن بیڑے آ گئے۔ دہشت گرد شامل ہے، دہشت گرد لٹیرے آ گئے، خودکش بوڑن بیڑے آ گئے، خودکش بوڑن۔ ملک بچاون جیہڑے آ گئے، فصلی یار بٹیرے آ گئے، ظلمت توں ہن جان چھڑا میرا اللہ۔ اور آخری گل کروں آں کہ ملک مراد پیارا ہے ساڈا، سوہنا چن تے تارا ہے ساڈا۔ ملک مراد پیارا ہے ساڈا، سوہنا چن تے تارا ہے ساڈا، اللہ پاک سہارا ہے ساڈا، زندہ باد نعرہ ہے ساڈا، ایہو چھڈنا ہے نعرہ لا میرا اللہ۔ کرم کما، اگر لطف ہے تو تاڑی مارو۔ اور قبلہ بالخصوص میں جناب شکر گزار ہاں۔ اگر تسی خوش ہو گئے ہو تو پروگرام نوں اتھائیں کلوز کر دیاں۔ ہاں جی، اچھا ٹھیک ہے جناب، جتنا میرے محسن دا حکم آ، اس حکم دے نال ہک میرے بیلی مینوں آندے آکھیا کہ دوہڑا لازمی سنائیں، دتی ککڑ چا بانگ جدائیاں دی، ساتھ سجن پرے نے گھر۔ تے اگ انج بلیاں نے نفرت دی جو لائیاں تے جھیڑے وگ گئے۔ اور جویں خان مراد نے پتھر دا دل پتھراں دے نیڑے وگ گئے، جدے او گیا خوشیاں نالے گئیاں، سارے شغل بکھیڑے۔ اچھا سائیں، نوکر تابعدار، ایہدے ناں دی تاڑی آوے جی، کیونکہ اس دوہڑے میری یاد دلائے۔ خواب دے دوہڑے کہ جیہڑا اڈن توں پہلاں قید ہو جاوے، او وقت جناب نہ آوے۔ اور ساری رات مراد ہسیڑیاں دا ایڈا وڈا عذاب نہ آوے۔ جھٹ پل دی خوشی نوں میں کے کرنا ہے، جے دل تٹیا تاب نہ آوے۔ جیہڑا ستیاں سجن نکھیڑے چا، شالا ایہو جیہا خواب نہ آوے۔ تے خواب آہدا کہ جیہڑا کم میں کرنا کدی سوچے؟ میں پچھیا، توں کیہڑا کم کرنا؟ کہ میں، خواب آہدا ہے، کی آہدا ہے؟ میں سک دی جتھی ہوئی کتھ تے بہہ کے سارے فیصلے آن مکے۔ کہ میرا کم ہے سجن دے روپ دے وچ ساری رات پیغام پڑھینا۔ او میں تاں سک دی جتھی ہوئی کتھ تے بہہ کے سارے فیصلے آن مکینا۔ اور سارے دیہہ دے تھکے ہوئے ادھراں دے میں تھپ کے مراد سوائینا۔ میں خواب دا فائدہ تھوڑا ہے جو راتی وچھڑے سجن ملے ہی نہ۔ قبلہ، ترے شعر میں ایسے سنا رہیا جی۔ گل اے خان بادشاہ، دو شعر میں سسی دے سنائیساں، وت استاد سنائیسی، کیونکہ اسی بلوچ آئے تے وادھا وی ساڈا ہویا، سنا تے چھڈیے۔ سسی دی سیج لٹ کے بلوچ خان جدوں وگے ویندے ہن، سسی ویہدی پئی ہے، مگر آواز نہیں دیندی کہ شاید گستاخی نہ ہو ونجے۔ تخیل ای، ہک منٹ اچ کی ہے، تخیل ای، بڑی میری محنت ہے، توجہ نال سنی۔ سادھ نہیں مگر مریندی پئی، شاید گستاخی نہ ہو ونجے۔ جد اکھیں توں اوڈھر ہوندن، سسی نہیں رہ سکدی، تھل صحرا دے وچ بھج وگدی ہے۔ تتی گرم ریت تے، گرم ریت تے تھک ہار کے جداں ڈگدی ہے نا، زمین احسان کریندی ہے، جگہ دیندی ہے قبر دی، قبر دے وچ ٹر جاندی ہے۔ ہوا اک احسان کریندی کہ ریت اڈا کے اتے ڈھیری دی شکل بنا چھڈیندی ہے۔ پنوں خاں جداں انہاں کولوں چھٹدا ہے نشے دی حالت دے وچوں، شتر اوویں پچھاں بھجائی آندا ہے، خیال کریندا ہے، تھل صحرا دے وچ کلی جئی قبر ہے، ہو سکدا ہے سسی دی ہووے۔ نیڑے آ کے آہدا، "السلام علیکم یا اہل القبور۔" سسی آہدی، "پنوں آ گیا تے آ ونج۔" او شتر بہایا چا، قدم رکھیا، زمین احسان کیتا، جگہ دتی سو، او وی اس قبر ہی ٹر گیا۔ بلوچاں دا ظالم قافلہ مگر اوویں وگیا ہوندا ہے۔ سسی آہدی، ظالم بلوچ نے قبر چوں کڈھ لینا تے ہتھ جوڑ کے جس نیڑے مند کیا دیے کہ اللہ واسطے ہن تاں بخشو چا، اجڑی نوں میرا خان ہے۔ سسی آہدی اے کہ اللہ واسطے ہن تاں بخشو چا، اجڑی نوں میرا خان اے، میں تاں جیندیاں سارے اوٹے لے ڈٹھا، وت وی نام کران اے۔ تے فیر کیا دیے کہ میں تاں ہن وی شام بلوچاں دا لیندی سمجھ وڈوڑ احسان اے، کیہڑا کہ چھڑا قبر تے آ کے آہدے چا تیرے رلن دا بہوں ارمان اے۔ ہک شعر ہور کہ سسی نوں بڑی شوق آئی، مہربانی، سسی نوں بڑی شوق آئی پرنیون دی، دا سامان خود آپ تیار کریندی ودی ہے۔ اوہنوں ایہہ تاں کوئی نہ پتا کہ بلوچاں میرے نال کیا کرنا ہے۔ سسی کیویں سامان بنیندی ودی ہے کہ وڈا شوق سو پرنیون دا، اے وی بخت و شام ازماؤ اے۔ وڈا شوق اے سوہ پرنیون دا، اے وی بخت و شام ازماؤ اے۔ بڑا جھپدے کیچ دی ملکہ، میں سامان تے داج بناؤ اے۔ کیا ہویا کہ لا علم سسی، وت شک ہوئے اس کیہڑا کہ جیہڑی جنج نہیں کیچ چوں آؤ اے، او مینوں وچوں وچوں خان تے شک پوندا، میرا گانا تھل چھڈواؤ اے۔ مہربانی بھائی۔ ارے میں دو بول سنا، میرا یار پتہ ہے۔ اس گل سنو نا، او میں او وقت نال یار گل ہے نا جی، گلاں تے مڑ یاد آ جاندی۔ چک دا ماحول اس واسطے بڑا سیکرٹ رہنا پوندا پیا۔ او انج نا، دو وگ گئے جٹ لاہور دے وچ تے پیسے مک گئے۔ او میں جی کیا چپ کرواؤ نا، پیسے مک گئے نا، تے انہاں کہیا یار مہاجر ہی تے کپ چوں لا لیندے نے، آپاں ہی کیوں دا لا لئیے۔ ہک ہوٹل وچ وگ گئے، قبلہ گل توجہ نال سنی۔ او ہک ہوٹل چلے گئے، انہاں کہیا بھائی جی کی کی پکا ہویا؟ انہاں کہیا ایہہ چیز پکی ہوئی، ہک ایدے باہر، ہک ایدے باہر، کھانا دوواں کھا لیا۔ ہک پچھیا سنا میرا پتر بل کتنا ہے؟ اس کہیا بھائی جی 50 روپے۔ اس کہیا اچھا 50 بنے۔ جٹ ہتھ منہ تے مار کے آہدا جیہڑا میں 100 دتا بقایا 50 لایا۔ اس کہیا بابا جی تساں مینوں کدوں 50 دتا ہے؟ ہن تیرے تے میں گل سنائی پیا۔ اس کہیا بابا جی تساں مینوں کدوں 50؟ اس آکھیا یار میں دتا، میں قبر جاونا، میرا بڈھا بندہ، میں کوئی تینوں جھوٹ ماردا پیا؟ اس آکھیا نہیں نہیں۔ اس آکھیا جے میں ایتھے نہیں اعتبار ہوندا تاں او جیہڑا پچھوں بیٹھا اس توں پچھ لا۔ اس ہی منہ تے ہتھ مار کے آکھیا، اس آکھیا اس ویلے 100 دتا جس ویلے میں 500 دتا ہے۔ سمجھ آندی پئی ہے؟ ایں نہ کرو، اگر زور نال تاڑی مارو، جیہڑی گل ہے میں تہانوں سنا لواں۔ قبلہ گل سسی دی کردا پیا شام بلوچ صاحب، اللہ اینوں اور وی طاقت دے، کیونکہ بڑی اچھی بوٹی لگی ہے، بڑی محنت کیتی اس بندے تے۔ میں اک نسل در نسل شاعر دا ہونا، بڑی محنت کرنی پوندی ہے، مینوں بڑی خوشی ہے۔ قبلہ شادی دی گل کردا پیا، بلوچاں دی گل کردا پیا، میں وی اوہا گل کردا پیا، گل بڑی لاجواب کردا پیا کہ ہاڑ اچ پرنی ساون اجڑی۔ ہر بندے آکھنا ہے تے چلو میں نہ تاں وسدی رہی ہاں۔ شاعر دا لفظ ویکھنا ہے اور محنت ویکھنی ہے۔ میں بہہ کے قیاس کیتا کہ سسی دی ہر روپ لکھیا گیا، ایہہ نہیں دسیا کہ سسی دی جدوں شادی ہوئی ہے مہینہ کہ، کیونکہ میری اک اپنا سینس آ۔ میں سوچیا بھئی یار ہاڑ ہو سکدا، مڑ میں کہ ہاڑ نہ ہووے تے ساون ہو سکدا۔ میں کوشش کیتی، دوویں مہینے مکس کیتے کہ ہاڑ اچ پرنی، شامی پرنیندی پئی ہے تے ہاڑ مکدا پیا، ساون اجڑی، پچھلی راتی اجڑدی پئی ہے۔ 12 وجے ٹائم بدلدا پیا۔ شاعر دی محنت ویکھ کے زور نال تاڑی آوے کہ ہاڑ اچ پرنی، ساون اجڑی، ہکے رات دی بالکل گل آہی۔ اور نہ سنبھلی کملی انج بھج پئی، جو دوئی رات جا پہنتی تھل آہی۔ اور لئی خان بنا کے، بڑا مقام ہے تہاڈا، لئی خان بنا کے نہ ویندے تاں اوہدا بالکل مسئلہ حل آہی۔ چھڈ عارت سمجھ مراد گئے، او عشق دا تاج محل۔ قبلہ جیہڑا اگلا دوہڑا بڑا لاجواب شعر پیش کر رہیا کہ سسی تھل دے وچ رلدی پئی ہے، بلوچ اپنے خان نوں لے کے چلے گئے۔ ملک الموت آئی، سسی پچھیا تے کوئی ایہہ جیہڑا بندہ آندا پیا نا، سوچیا بھئی ہو سکدا ہے کہ او برات نال پھٹا ہے، میں رلاون آندا پیا۔ قبلہ توجہ کرنی ہے۔ تو اس توں اس پچھیا کہ توں کون ہے؟ اس آکھیا میں تاں ملک الموت ہاں۔ ہن سسی ملک الموت توں پچھدی پئی، بندے آہدے نا کہ سسی بلوچاں نوں پلوتا کڈھیا۔ نہیں، لفظ ویکھیں، ملک الموت نوں سسی آہدی پئی کہ اے ملک الموت دسا مینوں، تینوں گھلیا اے خان کہ اللہ۔ عقیدہ ویکھ کہ اے ملک الموت دسا مینوں، تینوں گھلیا اے خان کہ اللہ، بن مہمان آیا میں اجڑی دا، بیٹھی تان کے فقط مصلیٰ۔ اور ایلا جان ای، ایلا جان ای، کتھ لے ونجنی ہے، مکران کہ عرش معلیٰ، ایلا جان ای، کتھ لے ونجنی ہے، مکران کہ عرش معلیٰ۔ تے قبلہ کو مینوں آکھیا کہ ڈٹھا خواب دے وچ میں تھل دا منظر، انجے گرم ہوا دے جھولے۔ ڈٹھا خواب دے وچ میں تھل دا منظر، انجے گرم ہوا دے جھولے، انجے وانگوں سسی خان نوں سدیا، بیٹھا ہا منہ قبر دے اوہلے۔ اور مراد میں نال ادب دے اٹھیوم، ہتھ قبر توں رکھیوم پولے۔ او ترٹھی ہوئی اے دکھ توں انج ڈھے پئی، متاں سمجھ بلوچ نہ بولے۔ اور ریت ہووے تے تتی ہووے تے بن ٹریندا تے اے وی عشق اے۔ ہتھیں گانا دلہن دے روپ وچ مگر بھجیندا تے اے وی عشق اے۔ فرہاد بن کے پہاڑ کہیں توں جے کوئی پٹیندا تے اے وی عشق اے۔ محبت دی او بہہ کے ونجھلی جے کوئی وجائیندا ہے۔ تے اے وی عشق ہے، بن کے مجنوں حیاتی ساری کوئی ڈنگ نبھائیندا ہے۔ تے اے وی عشق ہے، کوئی ڈنگ نبھائیندا ہے۔ تے اے وی عشق ہے، کوئی کہیں دی خاطر جے چڑھ کے سولی کھل لوائیندا ہے، کھل لوائیندا ہے۔ تے اے وی عشق ہے، مراد بھائیوال ہجر تے عشق ہجر لکھائیندا ہے۔ تے اے وی عشق ہے۔ بھائی ہن میں استاد جی تہاڈے شعر توں اینڈ کرینا۔ لاش ڈٹھی دریا وچالے، لڑھدی آندی ناشاد ہا۔ لاش ڈٹھی دریا وچالے، او لڑھدی آندی ناشاد ہا۔ او خودکشی نہیں، او کہیں دا ظلم ہے، او اپنے گھر وچ آباد ہا۔ محدود وقت دا نہ توڑ چڑھیا، بھئی کہیں دی منزل ایجاد ہا۔ تعداد زخماں دی لا نہ سکیوم، زخم لا تعداد ہا۔ لہراں دے وچ اک ناں لکھیندا، تھوڑا تھوڑا او یاد ہا۔ او کڈھ کے پانی چوں جوں سناتا، او ڈھٹھے اتھرو مراد ہا۔ کیا بات ہے قبلہ، ہن تسی وی تھک گئے ہو؟ نہ۔ کہیں نہیں تھکے ہو؟ مڑ تاڑی مارو، مڑ میں تہانوں گل سنا لاں۔ قبلہ، دو دوست ہن۔ ہن گل سننی ہے، نہیں، ہن چپ کر کے گل سننی ہے۔ گل بڑی درد آلی سنا رہیا۔ قبلہ، دو بیلی ہن۔ ہک بیلی آکھیا کہ کجھ دیہاں واسطے مینوں باہر جاونا پوندا ہے کسے کم دے سلسلے چ۔ او چلا گیا۔ جدن اتھے گیا، اونوں کجھ دیہاں توں زیادہ دیہہ لگ گئے۔ او بندہ واپس ہٹیا، اسے اپنے مخلص دے بوہے تے گیا۔ توجہ کرنی ہے گل تے۔ مخلص دے بوہے تے گیا۔ اک بندہ نکلیا، اس آکھیا، جینوں توں پچھنا ہے، او بندہ جہان چھوڑ گیا۔ توجہ کرنی ہے، بڑی درد آلی گل سنا رہیا۔ قبلہ، اس آکھیا، اونوں کی بنی؟ تے او آہدا ہے کہ جینوں چھوڑ گیا ہے، او ٹر گیا ہے، اج آ گیا کڈھن نکھوڑا۔ اور مراد او ساری ساری رات نہ سمدا، پھٹے جداں وے مل کے جوڑا۔ اور اس دے توں اس دے چار چفیرے آ موت بھجایا ای گھوڑا، اوہدی روندیاں روندیاں مک گئی زندگی، تیرا گیا اونوں مار وچھوڑا۔ تاں وت اس پچھیا، یار اوہدی قبر کتھے؟ او قبر تے لے کے گیا، اس آکھیا ایتھے اوہدی قبر ہے۔ تے اتھے قبر تے کھلو کے آہدا ہے، میری پھٹی ہوئی سنگت دا بانہہ بیلی، اٹھی گل لگ مل میرا سائیں۔ اور او درد توں سکدیاں گل اچ ہینی، میریاں سجن ڈلاندیاں باہیں، اور اکھیاں دی جھیل بڑیندی پئی ای۔ تے مراد ایہہ کھا گئیاں ہائیں، جو اللہ سائیں نوں آکھو جند کڈھ لے، بھین میری وی قبر اتھائیں۔ تو ساری رات روندا رہیا، او بندے چھوڑ کے چلے گئے۔ دھمی اک بندے ویکھیا، ویکھو بندہ قبر تے ستا پیا۔ تو اس توں پچھدا ہے کہ جا کے قبر تے کہ دلبر دے نال رسائیاں دا اوٹا لایا ای وقت وجا کے۔ ہک ہاہ دی کوک مریندا رہیا ہے، چنگا سجن انمول کھڑا کے۔ اور پردیسی تھکیا سفراں دا، بھئی ڈٹھا جدن مراد نجھا کے، ستا پیا یا قبر تے سر رکھ کے، زندگی دے سفر مکا کے۔ اینڈ کر رہیا، دو چار ایسے شعر پیش کر رہیا سہرے دی شکل دے وچ، جیہڑا میرے تے حکم آ خان صدیق خان دا اور خان کوڑی خان بلوچ دا، اور میں بالخصوص اپنے محسن دے حکم دی تعمیل کردے ہویا۔ اگے تسی گلوکاراں نے وی سنیا ہے، سٹائل میرا وی دیکھنا ہے، میں باطرز تہانوں سناونا۔ خان بہاول خان بلوچ صاحب اگر میری آواز سندا تاں نہایت ہی توجہ کرنی ہے۔ خان ظفر خان پپو صاحب توجہ کرنی ہے۔ نعرۂ حیدری۔ لفظ ویکھنا اور شاعر دی محنت ویکھنی ہے اور رنگ ویکھنا ہے شام بلوچ صاحب۔ اے دعاواں نال بنایا سہرا یار نرالا ہے، اے دعاواں نال بنایا سہرا یار نرالا ہے۔ او گل سوہنے چن دے پایا سہرا یار نرالا۔ ہک تاڑی دوبارہ، میرا دل ٹھر ویسی۔ اے دعاواں نال بنایا او سہرا یار نرالا ہے۔ اللہ ہو دیاں کلیاں لگیاں، اللہ ہو دیاں سوہنیاں کلیاں، خوشیاں سنگ خوشیاں دے رلیاں۔ اے پنجتن پاک جگایا سہرا یار نرالا اے۔ مل کے تاڑیاں وے، دعاواں نال بنایا او سہرا۔ کیا یاد کرے گا یار، تینوں او رنگ ہی دکھا چھوڑیا۔ اے دعاواں نال بنایا او سہرا۔ اور آخری گل ہے جیہڑی میں تہانوں کر رہیا، مولا دی اے کرم نوازی، ہوواں نال صدیق پئی راضی، مولا دی اے کرم نوازی، ہوواں خان صدیق پئی راضی۔ او شام اسلم جشن منایا، شام اسلم جشن منایا، تیرا یار نرالا اے، اے دعاواں نال بنایا، او تیرا یار نرالا اے۔ سوہنا جیوے چن پیارا، خان عباس دی اکھ دا تارا۔ سوہنا جیوے چن پیارا، خان عباس دی اکھ دا تارا۔ خان بہاول تے مولا کرم کمایا، تیرا یار نرالا اے۔ میں دعاواں نال بنایا، او تیرا یار نرالا اے۔ سنگی بیلی رشتے دارے، خوش پیا ہووے مراد چودھارے۔ سنگی بیلی رشتے دارے، جیو ساؤنڈ آلا جی، خوش پیا ہووے سنگی بیلی رشتے دارے، خوش پیا ہووے مراد چودھارے۔